بھارت دی جین زی تحریک، مودی سرکار لئی وڈا امتحان۔ کاکروچ جنتا پارٹی اپنے مطالبات اتے ڈٹ گئی۔ مودی دی ناکام پالیسیاں دے خلاف سوشل میڈیا توں شروع کاکروچ جنتا پارٹی دی مقبولیت تے طاقت وچ روز بروز وادھا ہو رہیا ہے۔ عالمی جریدہ الجزیرہ دے مطابق کاکروچ جنتا پارٹی نے نئی دہلی وچ جاری دھرنا وزیر تعلیم دھرمیندر پردھان دے استعفے تک جاری رکھن دا اعلان کر دتا۔ نئی دہلی دی جون دی شدید گرمی وچ درجنوں مظاہرین نے رات سڑکاں تے فٹ پاتھ اتے سو کے گزاری۔ سی جے پی دے بانی ابھیجیت دیپکے نے نوجوان دے مسائل توں متعلق آن لائن شروع ہون والی احتجاج نوں سڑکاں اتے منتقل کر دتا۔ الجزیرہ دے مطابق امتحانی پرچیاں دے بار بار لیک ہون تے ودھدی بے روزگاری تے بھارتی نوجواناں وچ شدید غصہ پیدا کر رکھیا ہے۔ بھارتی جریدہ انڈیا ٹوڈے دے مطابق ابھیجیت دیپکے نے امتحانی بے ضابطگیاں دے خلاف احتجاج وچ کساناں توں وی حمایت دی اپیل کر دتی۔ جدوں کسان اپنے حق دی جدوجہد کر رہے سن تاں طلبہ نے ایہناں دا ساتھ دتا۔ ہن ویلا آ گیا ہے کہ کسان وی ساتھ دین۔